اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ستویں سپارے دا 19واں اور آخری رکوع۔ بدیع السماوات والارض، موجد ہے، پیدا کرنے والا آسماناں دا اور زمین دا۔ بدیع دا مطلب ہے کہ اوہ چیز پیدا کرنا جیہڑی پہلے، جیہدا نمونہ موجود نہیں، جیہڑی پہلے موجود نہیں۔ اللہ تعالیٰ دی ذات ہے جیہڑی زمین اور آسمان نوں بغیر کسے نمونے توں پیدا کرنے والی ہے۔ أنیٰ، کیوں کر، یکون لہ ولد، ہو سکدا اس دا کوئی لڑکا، ولم تکن لہ صاحبۃ، حالانکہ اوہدی کوئی بیوی نہیں۔ اوہدا لڑکا کس طرح ہو سکدا، اوہدی تے کوئی بیوی نہیں۔ وخلق، اور پیدا فرمایا، کل شیء، ہر چیز نوں، یعنی ہر چیز نوں پیدا کرنے والا اوہ ہے۔ وہو بکل شیء علیم، اور ہر چیز نوں اچھی طرح جاننے والا وی ہے۔ ظاہر ہے جس نے پیدا کیتی ہوندی ہے، جس نے بنائی ہوندی ہے، اوہ جاندا وی ہوندا ہے۔ تے اس وجہ نال اللہ فرماندے کہ نہ تے اوہدا کوئی بیٹا ہے، اوہدا بیٹا ہو وی کس طرح سکدا، اوہدی کوئی بیوی نہیں۔ ہر چیز دا پیدا کرنے والا اوہی ہے، خالق مالک اوہی ہے، ہر قدرت اسے دی ہے۔ اوہ انہاں چیزاں توں پاک ہے، بیٹا ہونے توں، بیٹی ہونے اور بیوی، اوہدا کجھ وی نہیں ہے۔ اوہ انہاں ساریاں چیزاں توں بلند ہے۔ ذلکم اللہ، ایہی اللہ ہے، ربکم، تہاڈا رب، جیہڑا تہاڈا پروردگار ہے، جیہڑا اس لائق ہے، جیہڑا سب نوں پیدا کرنے والا ہے، جیہڑا سب نوں رزق دینے والا، زندہ رکھنے والا۔ لا الہ الا ہو، کوئی وی نہیں خدا، کوئی معبود نہیں، الا ہو، سوائے اس توں کوئی وی نہیں۔ خالق، پیدا کرنے والا، کل شیء، ہر چیز دا پیدا کرنے والا۔ فاعبدوہ، بس اسے دی عبادت کرو۔ یعنی جس وقت ہر چیز پیدا اوہنے کیتی ہے، کوئی ایسی چیز نہیں جیہڑی اپنے آپ پیدا ہوئی ہو۔ اللہ تعالیٰ دی ذات ہے جیہڑی ازل توں ہے، ابد تک رہے گی۔ اللہ ہمیشہ ہمیشہ رہے گا، ہور کوئی چیز ایسی نہیں ہے۔ اللہ دیاں صفات، اللہ دی ذات ایہی ہن، ہمیشہ توں ہن، ہمیشہ رہن گی۔ باقی ہر چیز اللہ تعالیٰ نے پیدا کیتی ہے۔ تے جس ویلے ہر چیز دا پیدا کرنے والا اوہ ہے، اوہی پھر اس لائق ہے نا کہ اوہدی عبادت کیتی جائے۔ جنہاں نوں تسی خود اپنے ہتھاں نال، یعنی بتاں نوں بناندے ہو، یا کوئی انسان ہے جنہوں اللہ نے پیدا کیتا ہے، انہاں نوں تسی خدا بنا لیندے ہو، خدا دے بیٹے بنا لیندے ہو۔ ایہہ اوہ تاں مخلوق ہن، اللہ دے پیدا کیتے گئے۔ تے ہر چیز دا خالق اوہ ہے، تے پھر عبادت دے لائق وی اوہی ہے، خدا وی اوہی ہے۔ وہو علی کل شیء وکیل، اور اوہ ہر چیز دا نگہبان وی۔ اوہنے پیدا کر کے ہر چیز نوں چھوڑ نہیں دتا، بلکہ اوہدی حفاظت وی کردا۔ لا تدرکہ الابصار، نہیں گھیر سکدیاں، نہیں دیکھ سکدیاں نظراں تہاڈیاں اوہنوں، یعنی تہاڈیاں نظراں اوہدا گھیراؤ نہیں کر سکدیاں۔ وہو یدرک الابصار، حالانکہ اوہ سب دیاں نظراں نوں گھیرے آ اوہنے، یعنی اوہ دیکھدا پیا تہانوں، ہر اک نوں دیکھدا ہے، لیکن تہاڈیاں نظراں نہیں اوہنوں دیکھ سکدیاں۔ وہو اللطیف الخبیر، اور بڑا باریک بین اور پوری طرح باخبر ہے، باریکی نال تکنے والا اور باخبر۔ قد، بے شک، جاءکم، آئیاں تہاڈے کول، بصائر، اکھاں کھولنے والیاں دلیلاں، من ربکم، تہاڈے رب دی طرفوں۔ بصائر بصیرت توں نکلیا، بصیرت مطلب بصیرت افروز دلیلاں، اللہ تعالیٰ دے جیہڑیاں آیات، ہر طرح دے دلائل، اللہ دے نبی، معجزات لے کے۔ فمن ابصر فلنفسہ، جس نے اکھاں کھول لئیاں، یعنی جس نے حق نوں پہچان لیا، جنہیں سمجھ لیا، تو اوہنے اپنا ہی فائدہ کیتا۔ ومن عمی، اور جیہڑا اندھا بنیا رہیا، فعلیہا، تو اس نے اپنا ہی نقصان کیتا، یعنی اندھا بنے رہنے نال اوہنے اپنا ہی نقصان کیتا، اوہدا وبال اپنے آپ تے ہی آوے گا، اوہنوں سزا ہی اوہنوں ہی لبھے گی۔ وما انا علیکم بحفیظ، اور نہیں ہوں میں تہاڈے تے نگہبان نہیں، اللہ دے نبی ذمہ دار نہیں، میرا کم تے تہانوں پہنچانا۔ وکذلک نصرف الآیات، اور اسے طرح اسی بیان کرنے آں آیات، توحید دیاں دلیلاں۔ ولیقولوا، تاکہ لوگ بول اٹھن، درست، تسی خوب پڑھ کے سنایا، ولنبینہ، اور تاکہ اسی واضح کر دئیے اس نوں، لقوم یعلمون، جیہڑی قوم اس دا علم رکھدی ہے، یعنی اس قرآن پاک نوں خوب واضح کر کے تہاڈے سامنے بیان کر دتا جائے۔ اتبع، پیروی کرو تسی، ما اوحی، جس دی تہانوں وحی کیتی جاندی، الیک، تہاڈی طرف، من ربک، تہاڈے رب دی طرفوں، یعنی تسی اسے چیز دی پیروی کرو جیہڑی اللہ دی ذات تہانوں وحی دے ذریعے دسدی ہے، اسے دی پیروی کرو۔ لا الہ الا ہو، کوئی وی معبود نہیں اس توں سوا، یعنی اللہ توں سوا۔ واعرض عن المشرکین، اور منہ پھیر لو مشرکاں توں، یعنی مشرکاں دیاں گلاں چ نہ آؤ، بلکہ انہاں نوں نصیحت کردے رہو، لیکن انہاں توں منہ پھیر لو، انہاں دی گل پچھے نہ چلو۔ ولو یشاء اللہ، اگر اللہ دی ذات چاہندی، ما اشرکوا، تے شرک نہ کردے، یعنی اگر اللہ چاہندا تے ایہہ نہ شرک کردے۔ اللہ مجبور کر کے انہاں نوں سدھے راستے لا، جس طرح ہر چیز اللہ دے حکم دی پابند ہے، تے انسان کیہڑا کوئی اللہ دی قدرت توں باہر ہے؟ لیکن اللہ دی حکمت دے خلاف ہے۔ اس وجہ نال اللہ تعالیٰ نے اختیار اور عقل دتی ہے، رستہ دسیا اور مرضی نال چنو۔ وما جعلناک، اور نہیں اسی بنایا تہانوں، علیہم، انہاں تے، حفیظا، نگہبان، ذمہ دار نہیں بنایا تہانوں۔ کہ زبردستی تسی انہاں نوں سدھے راستے تے لیاونا ہی لیاونا ہے، بلکہ تہانوں صرف پیغام پہنچانے دا ذریعہ بنایا۔ وما أنت، اور نہیں ہو تسی، علیہم، انہاں تے، بوکیل، انہاں دے ذمہ دار۔ نہ تسی انہاں دے نگہبان ہو، نہ ہی تسی انہاں دے ذمہ دار ہو۔ یعنی تہاڈا کم ہے صرف پہنچانا۔ ولا تسبوا الذین، اور نہ برا بھلا کہو انہاں نوں، یدعون، جیہڑے پرستش کردے، من دون اللہ، اللہ توں سوا کسے ہور دی۔ فیسبوا اللہ، ایسا نہ ہو کہ او وی برا بھلا آکھن اللہ نوں، عدوا، زیادتی کردیاں، بغیر علم، جہالت دی وجہ نال۔ کذالک، اسے طرح، زینا، آراستہ کر دتا اسی، لکل، ہر، امۃ، امت واسطے، عملہم، اوہدا عمل۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں کہ جیہڑے دوسریاں بتاں نوں پوجدے نیں، دوسریاں جنہاں اپنے معبود بنائے، تسی انہاں دے معبوداں نوں برا بھلا نہ آکھو، کیونکہ تسی تاں جاندے ہو کہ غلط ہے، لیکن او تاں نہیں جاندے۔ او جہالت دی وجہ نال او تہاڈے سچے رب نوں برا بھلا نہ آکھن۔ جس ویلے تسی آکھو گے تے او وی آکھن گے۔ ویسے رواداری دی وجہ نال وی، اور ویسے جے تسی انہاں دے نوں آکھو گے تے او تہاڈیاں نوں وی آکھن گے، تہاڈے سچے رب نوں برا بھلا آکھن گے۔ اس وجہ نال تسی انہاں نوں نہ برا بھلا آکھو، بلکہ تسی صرف انہاں نوں طریقے نال سمجھاؤ۔ فرماندے، ثم الی ربہم، پھر انہاں نے اپنے رب دی طرف لوٹ کے جانا ہے۔ مرجعہم، لوٹ کے اتھے ہی جانا نے اپنے رب دی طرف۔ فینبئہم، پھر اللہ تعالیٰ انہاں نوں آگاہ کرے گا، انہاں نوں دسے گا، بما کانوا یعملون، جو کجھ او کردے رہے۔ یعنی تہاڈا کم ہے سمجھانا، سمجھدے نیں ٹھیک ہے، اگلا زبردستی کرنا تہاڈا کم نہیں۔ پھر جس ویلے اللہ دے حضور آئے تے اللہ پھر خود ہی انہاں نوں دس لین گے۔ واقسموا باللہ، قسماں کھاندے نیں اللہ دیاں، جہد ایمانہم، بڑی کوشش نال، یعنی بڑی مضبوطی نال، لئن جاءتہم، کہ اگر آ جائے ساڈے کول، آیۃ، کوئی نشانی، لیؤمنن، تے ضرور اسی ایمان لیاواں گے، بہا، ایہدے نال۔ کوئی معجزہ نازل ہووے، جس طرح حضرت موسیٰ علیہ السلام عصا مار کے تے پانی نوں چیر دتا، چشمے جاری کیتے، حضرت عیسیٰ نے مردے زندہ کیتے، حضرت ثمود نے اونٹنی نوں پیدا کیتا۔ اس طرح دیاں جو کوئی نشانیاں لے آؤ تو اسی ضرور ایمان لے کے آواں گے۔ تے اللہ تعالیٰ فرماندے نیں، قل، تسی فرما دیو، انما الآیات عند اللہ، نشانیاں تاں صرف اللہ تعالیٰ دے کول ہی نیں، یعنی اللہ تعالیٰ دی اختیار وچ، اللہ تعالیٰ دی مرضی نال ہی آندیاں، یعنی معجزات۔ وما یشعرکم، تے اے مسلماناں نوں، تسی انہاں نوں آکھو، اے مسلمانو، تہانوں کے خبر ہے، تسی کے جاندے ہو، تہانوں کے سمجھ ہے؟ انہا، جس وقت آ جائے، اذا جاءت، تے اگر آ جاندی ہے کوئی نشانی، لا یؤمنون، تب وی ایمان نہیں لے کے آون لگے۔ اللہ تعالیٰ مسلمان دسدے نیں پئے کہ اگر کوئی انہاں نوں معجزہ دکھا وی دتا، آ وی گئی انہاں کول نشانی، تاں وی ایمان نہیں لے کے آندے۔ تہانوں نہیں اس گل دا شعور، مسلمانو، تسی نہیں سمجھدے۔ نقلب، اور اسی پھیر دینے آں، افئدتہم، انہاں دے دلاں نوں، ابصارہم، اور انہاں دیاں اکھاں نوں، کما لم یؤمنوا، جس طرح ایمان نہیں لے کے آئے، بہ، اس تے، اول مرۃ، پہلی مرتبہ۔ یعنی جس طرح پہلے انہاں نے اللہ دیاں آیتاں دا انکار کیتا تے ایمان نہیں لے کے، اسے طرح اللہ تعالیٰ دی ذات انہاں دے اکھاں تے دل پھیر دیندے نیں، او پھر دوسری دفعہ وی نہیں ایمان لے کے آندے۔ ونذرہم، اور اسی انہاں نوں چھوڑ دیاں گے، فی طغیانہم، انہاں دی سرکشی وچ، یعمہون، تاکہ او بھٹکدے رہن۔ یعنی اس دا مطلب اے ہے کہ اگر معجزہ دکھا دتا تاں وی ایہہ ہٹ دھرمی دی وجہ نال ایمان نہیں لے کے آون لگے، لیکن پھر انہاں دی جیہڑی ہے نا او مہلت ختم ہو جانی ہے۔ تے اللہ فرماندے کہ جس طرح پہلے کافر نہیں نا ایمان لے کے آندے، کتنے کتنے معجزات آئے، انہاں وی اسے طرح ہی کرنا ہے۔ اس وجہ نال اللہ تعالیٰ دی ذات پھر انہاں نوں سرکشی بھٹکنے واسطے چھوڑ دتا ہے۔ سانوں ساریاں نوں شرک توں بچ کے تے صراط مستقیم تے چلنے دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔